برصغیر دے عظیم صوفی بزرگ حضرت داتا گنج بخش علی ہجویری رحمت اللہ علیہ دے 983ویں سالانہ عرس مبارک دی 3 روزہ تقریبات دا آغاز ہو گیا ہے۔ نائب وزیر اعظم سینیٹر محمد اسحاق ڈار نے رسم چادر پوشی تے دودھی سبیل دا افتتاح کر کے باقاعدہ آغاز کیتا۔ تقریباں 4 اگست تک جاری رہن گیاں۔ تفصیلات بلال غوری دی اس رپورٹ۔ دے تنوں دیہاڑ قرآن خوانی، ختم خواجگان، محفل نعت، محفل سماع، قوالی، ذکر و اذکار، علمی تے روحانی کانفرنساں، مقابلہ حسن قرات، نعت خوانی تے محفل سماع دی خصوصی انتظامات کیتے گئے نیں۔ ایہدے نال نال ہور کئی دینی تے روحانی تقریباں وی منعقد کیتیاں جان گیاں۔ دا 983واں عرس ہے اور لوگ جوق در جوق آ رہے نیں، حضور کولوں فیض حاصل کر رہے نیں اور الحمدللہ بڑا بہترین انتظام چل رہیا ہے۔ روحانی سکون ملدا وے۔ اللہ تعالیٰ دے نیک ولی نیں، اللہ تعالیٰ ایہناں دے طفیل دے مطابق سانوں اللہ تعالیٰ دین تے عمل کرن دی توفیق دیوے۔ محکمہ اوقاف ولوں شہر دی وکھ وکھ تھاواں توں زائرین لئی مفت شٹل بس سروس دا انتظام وی کیتا گیا ہے۔ عقیدت مند زائرین ولوں جگہ جگہ دُدھ تے ٹھنڈے پانی دیاں سبیلاں لائیاں گئیاں نیں، جد کہ لنگر دا وی وسیع انتظام موجود ہے، تاں جے دور دراز توں آن والے زائرین نوں ہر ممکن سہولت مہیا ہو سکے۔ حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ دے سالانہ عرس پاک تے محکمہ اوقاف مذہبی امور پنجاب نے بڑے اچھے انتظامات کیتے نیں زائرین دی سہولت واسطے۔ ہر جگہ تے لنگر دا اہتمام ہے، دُدھ دی سبیل ہے، سیکیورٹی دا بڑا اچھا انتظام ہے، لوکاں نال تعاون کیتا جا رہیا ہے۔ محکمہ اوقاف ولوں فول پروف سیکیورٹی انتظامات، کنٹرول روم، ہیلپ ڈیسک، رہنمائی مراکز، خواتین، بزرگ، شہریاں تے خصوصی افراد لئی الگ الگ سہولتاں فراہم کیتیاں گئیاں نیں، تاں جے عرس مبارک وچ شریک ہون والے سارے زائرین نوں پرامن، محفوظ تے روحانی ماحول دے نال ہر ممکن سہولت مہیا کیتی جا سکے۔ بلال غوری، چوپال، لاہور۔